بلند تر صلوات۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت حسنین عباس صاحب سے ریکویسٹ کروں گا کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں ہمیں ذکر محمد والے محمد سے مسیت سنائیں، اور جو پچھلے بندے ہیں مہربانی کر کے درود پڑھتے آگے آ جائیں۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائی فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار واليوم وحافظا وقائدا وناصرا ودلیلا وینا حتی تسکنہ ورزقات ونتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد وجل فرجا علی محمد۔ اپنے اپنے مرحومین دی گناہاں دی بخشش واسطے ایک صلوات بلند آواز۔ ماشاءاللہ احباب کافی ہو، اپنے اپنوں تھوڑا نہ سمجھو۔ نام بادشاہ فرمیندے نے بھی بندہ ایک پڑھن والا ہوئے اور ایک ہی بندہ سنن والا ہوئے، اسی 14 پھر بھی ہوندی جنت دے ضامن ہاں۔ تسی اپنے اپنوں تھوڑا نہ سمجھو، صلوات پڑھنا عظیم عبادت ہے، صلوات بلند آواز دے نال پڑھو۔ چھواں تاجدار فرمیندہ ہے جڑا بندہ ساڈی جاتے درود بھیجدا ہے، فرشتے آندے نے حج تے اسی پچھلے درود دا ثواب پہ لکھ دے، صلوات بلند آواز نال پڑھو۔ نعرہ تکبیر، پوری کائنات دا خالق اور مالک ہے، بلند آواز نال چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، ہاتھ اونچے حیدری والنعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، منتقم آل محمد، وارث کن حسین، ضامن نسل مصطفیٰ، حقیقی لسان اللہ، حقیقی مشیت اللہ، حقیقی حجت اللہ، حقیقی قدرت اللہ، یعنی پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا، سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد کیتے، جسا دار دا جتنا دل تڑپ دے، جتنا دل مچل دے، اتنی بلند صلوات پڑھو۔ ملنگ درویش ماتمی اجازت ہے جو شل اکبر دے پاک طیب و طہر بابے دی طیب و طہر نلین صاف کر کے اس تلو رزقی کٹھا کرن دی لسٹ میں اپنا نام درج کروں۔ تھوڑی کوشش کرو چاہے جڑے پیچھے بیٹھے تھے اگے آ جاؤ، صلوات پڑھ دے گے آ جاؤ۔ تھوڑے مزاجہ تو میں واقف تے نہیں، پہلی میری حاضری جولی پھیلاؤ، آگوش معرفت بلند کرو۔ پہلا جملہ میں تھوڑے حوالے کردہ اور اس سے فیصلہ جو ممبر دی بارگاہ میں کتنی دیر کھڑا رہا سا۔ جس بادشاہ جس شہنشاہ دا بزرگوں او کریم اور رحیم خدا محب ہوئے انہوں نے مصطفیٰ آندے، تھوڑا تھوڑا میرے نال ہم سفر ہونا۔ جس بادشاہ جس شہنشاہ دا بھائی جان او کریم رحیم خدا محب ہوئے انہوں نے مصطفیٰ آندے، پتہ نہیں کتنے بندے میری گل دی تائید کر سو، کتنے میرا چہرہ ویکھ سو، توجہ بحال ہوئی، کوئی بندہ بھی پیچھے نہ رہا سی، توجہ بحال نہ ہوئی تو پھر گل اے تو گزر جاسی۔ میں پڑھیا کی تسی سنیا کی، جس بادشاہ جس شہنشاہ دا او رحیم کریم خدا محب ہوئے انہوں نے مصطفیٰ دن، جس بادشاہ جس شہنشاہ دے اے مصطفیٰ محب ہون اس کریم نو حسین آدھے، جن دے مصطفیٰ محب ہون اس کریم نو حسین ابن علی آدھے۔ شبیر بادشاہ کتنے کریم نے، اکبر دا پاک بابا کتنا کریم ہے۔ اگے آ جاؤ بھائی جان، پیچھے جڑے بند بھی ہو گیا آ جاؤ۔ کتنا کریم ہے اکبر دا پاک بابا، توجہ سارے بحال میرے پاس رکھے ہے، ازادار آندے جاندے راسن۔ کتنا کریم ہے حسین، کتنا کریم ہے اکبر دا پاک بابا۔ بزرگو ایک بے اولاد ہے جڑا گھروں ٹریا، ہائی او بے اولاد، اندے کول اولاد کوئی نہیں، توجہ بحال ہوئی، کوئی بندہ بھی پیچھے نہ راسی، وہ گھروں ٹریا، رسول خدا دے کول آیا، اس آ کے سلام کیتا، سلام کرن دے بعد اس آکھے یا رسول اللہ میں بے اولاد تے میرے ہستے دعا کرو جو مینوں اولاد مل جاوے۔
میرے واسطے دعا کرو مینوں اولاد مل جاوے. اس آکھیا میرے واسطے دعا کرو مینوں اولاد بزرگوں مل جاوے. رسول خدا فرمایا تیرے مقدر وچ اولاد ہے ہی کوئی نہ. تھوڑے جے میرے نال ہم سفر ہونا. تیرے مقدر وچ اولاد ہے ہی کوئی نہ. اس رونا شروع کیتا بھئی میں تے بڑی آس تے امید لے کے آئی بھئی اتھوں جتھوں کچھ بھی نہ لبے اس دروازے تو لب جاندا ہے. پیچھے رہ گئے ہو بھئی سارے. اس دروازے تو لب جاندا ہے. تے نبی پہ آندن تیرے مقدر وچ اولاد ہے ہی کوئی نہ. جیڑا بندہ شبیر بادشاہ دے دتے چ کھاندا ہے او بندہ نہ بولیا. پھر اس بندے پہ تے بھی ڈھیر دکھ ہو سی. ادو ٹریا اے بازار ٹردا جاندا پئی روندا پئی. سامنے شبیر بادشاہ کھلوتے آن کریم حسین کھلوتا ہی. شبیر بادشاہ دی نگاہ اس دے چہرے تے پئی اے روندا کھلوتا ہی. توجہ بہار ہوئی کوئی بندہ پیچھے نہ راسی اے روندا کھلوتا ہی. ادو شبیر بادشاہ ٹرنا شروع کیتا. ٹردے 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 شبیر بادشاہ دے کول آئے. ایندا آ کے شبیر بادشاہ ہاتھ نہ پیا. ہاتھ نہ کے آندے تو روندا کیوں ودا ہے؟ آندا میں آئی بے اولاد ڈھیر سفر کر کے آیا تواڈے نانے دی بارگاہ چاہیے جو ایتھوں آ کے مینوں اولاد مل جاسی. تے تواڈے نانے فرمایا تیرے مقدر وچ اولاد ہے کوئی نہ. جڑا شبیر بادشاہ دے دتے چ کھاندا ہے اس بندے نال گل ہے. شبیر بادشاہ دے پاس ویکھ کے اس ویلے مسکرا کے شبیر بادشاہ فرمایا جا کی یاد رکھ سے کسے کریم ابن کریم نال میرا وا پیائی. میں حسین تینوں ایک نہیں دو نہیں تین نہیں 7 عطا کیتے. میں حسین تینوں ایک دو نہیں تینوں 7 عطا کیتے. داد تسی بہ کے دیو کھلو کے دیو تہاڈی مرضی دی گل ہے. کم از کم چہرہ تسی جڑا بندہ داد نہیں دے سکتا بول نہیں سکتا اس نال میرا کوئی جھیڑا جھگڑا نہیں. کم از کم اس بندے دا چہرہ تے حشاش باش ہونا چاہیے. بھئی نال بیٹھے ہوئے بندے تے پتہ لگ جائے بھئی ذاکر جنہاں دی گل پیا کردا ہے میرے نال بیٹھے ہوئے بندے دا انہاں نال کوئی رشتہ ہے. تسی چہرے تو تسی نہ بھی داد دیو نہ بھی بولو ہاتھ نہ بھی چاہو کم از کم چہرے تو مسکرا دیو. اور میں تانوں مسکران دا اجر دسدا. حوالے دی ضرورت ہوئے میں ممبر تے کھلوتا بندہ اٹھ کھلوے حوالہ نہ دیواں اس دا ہاتھ میرا گربان حاضر ہے. تسی سن کے نہ بولو 6ویں بادشاہ دا میں فرمان پڑھ لنگا تسی جانو تے 6واں بادشاہ جانے. 6واں بادشاہ دے جتھے ساڈی فضیلت پڑھی جاوے تو اٹھ کے نہ رلا اے تے تیرے اپنے عشق دی بات ایندا اجر تینوں اتنا ملنا ہے. تو بہ کے ہاتھ چاہ کے ذاکر نو داد دے اے تیرے اپنے عشق دی بات ہے. تو بہ کے واہ واہ سبحان اللہ کر تیرے عشق دی بات ہے. جتھے ساڈی فضیلت پڑھی جاوے بزرگو تو چہرے تو فقط مسکرا دے نہ بھی بول تو چہرے تو فقط مسکرا دے. سوچی بھی مسکران دا اجر اگر اتنا ملدا ہے بات بندہ ذکر وچ بولے پھر اجر کتنا ملسی. اے فیصلہ میں تیرے تے پہ رکھدا. 6ویں بادشاہ فرمایا تو چہرے تو مسکرا دے. او تیرا چہرے تو مسکرا دینا 6 مہینے دی نماز شب تو افضل ہے. او تیرا چہرے تو مسکرا دینا 6 مہینے دی نماز شب تو افضل ہے. جا میں تینوں ایک نہیں 7 عطا کیتے. اور ایک دہاڑے رسول خدا ممبر تے بیٹھے ہیں سامنے ڈھیر سارا مجمع. رسول خدا فرمایا میرے صحابہ میری گل غور نال سن لو. جو کچھ پوچھنا جے ہن پوچھ لو. میں ہن دسن واسطے تیار ہاں. تواڈے وچوں ایسا کوئی بھی نہیں جڑا میرے ورگا ہے جڑا بندہ ہم سفر ہو سکتا ہے. تواڈے چوں ایسا کوئی بھی نہیں جیڑا میرے ورگا ہے. مجمع واپس گیا بندے 3-4 کٹھے ہو گئے. اگر گل میں ساری کھول نہیں سکتا پہنچنا تسی خود دے. وہ کٹھے ہوئے تسی سارے جان دے ہو بھی بزرگ جڑے ہوندے نا وہ ڈھیر سیانے ہوندے. وہ بندے 4-5 کٹھے ہوئے کہ دسو بھئی سرکار ممبر تے بیٹھ کے پیاندے بھی تہاڈے چ ایسا کوئی بھی نہیں جیڑا میرے ورگا ہے. ٹردے ساڈے وانگ نے پیچھے رہ گئے ہو. ٹردے ساڈے وانگ نے بول دے ساڈے وانگ نے تے سرکار ممبر تے بیٹھ کے پیاندے بھی تہاڈے چ ایسا کوئی بھی نہیں جیڑا میرے ورگا ہے. وہ وچوں جس ٹائم انہاں گلاں کیتیاں نا بھئی تہاڈے چ تے ایسا کوئی بھی نہیں جیڑا میرے ورگا ہے. اے سرکار گل کیتی. او جڑے بزرگاں نو بولے انہاں آکھیا یار تسی پریشان کیوں ہوندے ہو؟ اے جمعے دا دہاڑا قریب ہے رسول خدا ممبر تے باسن دوسرے دیہات دے بھی لوگ آئے ہو سن. تسی مینوں اشارہ کرنا تسی اشارہ کرنا میں اٹھ کھلوساں میں پوچھاں بھئی یا رسول اللہ دسو تے صحیح او ہے کون جڑا تہاڈے ورگا ہے؟ یا رسول اللہ بہت شکریہ جی. یا رسول اللہ دسو تے صحیح بھئی او کون ہے جیڑا تھوڑے ورگا ہے. جمعے دا دہاڑا آیا سرکار ممبر تے بیٹھے
ਇਹ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬੈਠੇ 70 ਮਹਿਸੂਸ ਕਰਨ ਵਾਲੀ ਤੁਸੀਂ ਮਹਿਸੂਸ ਕਰ ਗਏ, ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਉੱਠ ਜਾਸੀ ਜਦੋਂ ਇਹ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬੈਠੇ। ਭਾਈਜਾਨ ਪਹਿਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਤੋਂ ਬੈਠੇ ਹੋਏ ਆਖਰੀ ਅਜ਼ਾਦਾਰ ਤੱਕ ਜਦੋਂ ਇਹ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬੈਠੇ, ਐਨੂल्ला ਨੂੰ ਲੁਕਮੇ ਖਵਾਉਣ ਵਾਲੇ ਮੁਸਤਫਾ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਲਿਖੀ ਹੋਈ ਮੁਨਾਫਕਤ ਦੀ ਤਹਰੀਰ ਪੜ੍ਹ ਲਏ। ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਲਿਖੀ ਹੋਈ ਮੁਨਾਫਕਤ ਦੀ ਤਹਰੀਰ ਪੜ੍ਹ ਲਈ। ਸਰਕਾਰ ਖੁਤਬਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਇਹ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬੈਠੇ ਹਨ। ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ, ਉਸ ਉੱਠ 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 ਉੱਠਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਅਗਰ ਤੁਸੀਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ ਇੱਕ ਸਵਾਲ ਮੈਂ ਵੀ ਕਰ ਲਵਾਂ। ਸਰਕਾਰ ਆਖਿਆ ਪੁੱਛ, ਕੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ? ਉਸ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਆਖੀ ਵੀ ਤੁਹਾਡੇ 'ਚ ਐਸਾ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਵਰਗਾ ਹੈ। ਮੈਂ ਇਹ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਦੱਸੋ ਤੇ ਸਹੀ ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵਰਗਾ ਹੈ? ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵਰਗਾ ਹੈ? ਇਸ ਗੱਲ ਕੀਤੀ ਵੀ ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵਰਗਾ ਹੈ। ਇਦੋਂ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ ਜਿਸ ਨੂੰ ਜ਼ੇਬ ਦਿੰਦਾ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ 'ਚ ਖੁੱਲਣਾ। ਥੋੜੇ ਜਿਹੇ ਬੇਦਾਰ ਹੋਣਾ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਬਈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ, ਇਹਨਾਂ ਹੱਥ ਉੱਠੇ ਨੇ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੈ। ਜਿਸ ਨੂੰ ਜ਼ੇਬ ਦਿੰਦਾ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ 'ਚ ਖੁੱਲਣਾ। ਇੱਕ ਹਸਤੀ ਕਦਮ ਚਾ ਕੇ ਬਾਹਰ ਰੱਖਿਆ, ਉਹ ਹਸਤੀ ਟੁਰਦੀ ਆਈ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੀ ਮਿੱਟੀ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਉਸ ਹਸਤੀ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਚੁੰਮਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀਆਂ। ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਖਰੀਦਾਰ ਬੰਦੇ ਨਾਲ ਗੱਲ ਹੈ, ਜ਼ਾਕਰ ਪਸੰਦ ਬੰਦੇ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ। ਉਸ ਹਸਤੀ ਕਦਮ ਚਾ ਕੇ ਟੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਉਹ ਹਸਤੀ ਟੁਰਦੀ ਮਿੰਬਰ ਦੇ ਕਰੀਬ ਆਈ। ਇਦੋਂ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨਬੀ ਉੱਠ ਖਲੋਤੇ। ਨਬੀ ਉੱਠੇ, ਨਬੀ ਉਸ ਹਸਤੀ ਨੂੰ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਨਬੀ ਮਿੰਬਰ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਤਈਦ ਕਰਸੋ, ਕਿਤਨੇ ਵਕਤ ਚਿਹਰਾ ਵੇਖਸੋ ਇਹ ਮੈਂ नहीं जानता। सरकार मिंबर ते बैठे, हद मुक गई, जिंदे वास्ते कैनात बनी गई। ओ बैठा लकड़ी दे मिंबर ते, शबीर बैठा रिसालत दे मिंबर ते। सारे भी सारे सरकार मौला अली बादशाह का नाम तुसी बुलंद आवाज़ दे नाल नहीं चाया, भाईजान दी तुहाडे सारे नाल आवाज़ ज़्यादा ही। और ये नाम वो नाम है जिहड़ा शजरे निखेड़ के रख देंदा। नामे अली तुसी गज वज के चाया करो। इहो ते एक नाम है जिहड़ा हलाली ते हरामी दी पहचान है। अगर तुसी हम सफ़र हो मैं मुनकर अली दी सज़ा पढ़ देना। इजाजत है जी। अली बादशाह एक दारे मिंबर ते बैठे हैं, गल वो पहले ज़हन अली रखना। अली बादशाह मिंबर ते, अली बादशाह फरमाया भी जो कुछ पूछना जे ना मेरे तो हुण पुछ लो, मैं इत्थों नाल उत्थों दे राह चौखे जानदा। विचों मजमे दे एक बंदा उठिया, उस आखे या अली मैं नहीं मनदा जो तुसी जानदे हो। सरकार इहदे पासे वेख के फरमाया मेरी महफिल च कुत्ते पिछे रह गए हो बई अली आले तुसी मेरे नाल हमसफर ना। मेरी महफिल च कुत्ते वो कुत्ता बन गया। पहले तो नाल दियां लत कराई। ये तुसी सारे डेरेदार बंदे बैठे हो, तुसी जानते हो बंदे 4-5 बैठे हो ना, इधर कोई कुत्ता कोल आ जाए उनका जी वो हशर कर दियो, तुसी सारे जानते हो। पहले नाल दियां लत कराई, अगे गया, अगे बच्चे खेड़ते पे उन्होंने हाथ चन पत्थर वट्टियां नाल पत्थरां नाल बच्चे खेड़ते पे। वो तुसी जानते हो कुत्ता कोलों लगे बच्चों के हाथ च पत्थर ना भी ना होवे, उस जमीन तो चाह के भी उनका जेड़े रंग नाल इस्तकबाल करते हैं तुसी सारे जानते हो। उन्हें अपने रंग नाल कीता, मुनकर अली दी सजा पे पढ़दा सर चाहिए। उन्हें अपने रंग नाल कीता। वो अगे गया, अगे शहर दे कुत्ते आन, उन्हें अपने रंग नाल कीता। पिछे इहदे शहर दे कुत्ते, पिछे शहर दे बच्चे, पिछे इहदे सारा मजमा जेड़े पासों गुजरदा ही मुनकर अली दी सजा पे पढ़दे। तू अली आला बैठे, मैं मुनकर अली दी सजा पे पढ़दा सर चाहिए मेरे पास देखी। पिछे इहदे शहर दे कुत्ते, पिछे शहर दा मजमा, पिछे सारे बच्चे, ये बजदा गया जेड़े पासों गुजरदा ही हर एक अपने अपने रंग नाल इहदा इस्तकबाल करदा ही। जदों किसे पासे वाह ना लगी इस आख्या मैं जांदा अपने घर। इस आके अपने घर च कदी भी बुग़्ज़ अली दिल च ना रखी। इस आके अपने घर च एक कदम अगे आई, दूसरे कदम इंदा बाहर ही सामने दी धी खलोती गई। आंदी अम्मा जल्दी जल्दी बाहर आ, साडे वेड़े च कुत्ता आ गया है। अम्मा जल्दी जल्दी बाहर आ, साडे वेड़े च कुत्ता आ गया। जदों इंदी धी गल कीती जल्दी जल्दी बाहर आ, साडे वेड़े च कुत्ता आ गया, इंदी जोजा बाहर आई, उस जुत्ती लाई। हाई सामने कौन आंदा? शोहर। उस जुत्ती लाई, उस जुत्ती ला के पहली मारी इन लगी। हुण सोचा बारों भी जुतियां, मुनकर अली आई ना, थोड़े जे हम सफर होना, घरों भी जुतियां।
انہیں باہر بجن لگا، دوسری جتی لا کے اندی زوجہ مارن لگی، مجمع چو ایک بندہ بھاج کھلوتا، اس آ کے اندی زوجہ دا ہاتھ نہ پیا، اس آکھیا نہ ماری نہ ماری نہ ماری، اس آکھیا مارا نہ، اے تیرا کوئی رشتہ دار ہے جو اے نہ مارا، تو نہیں جاندا ساڈے ویڑے چ کتا آ گیا، اس آکھیا اے بن کتا گئی، اے بن کتا گئی، ہائی تیرا شوہر بن کتا گئی، ہائے تیرا شوہر بن کتا گئی، ہائی تیرا شوہر جیڑا بھی علی بادشاہ نو بھونکے او کی ہوندا اے میں دسنا چاہندا، اے ہائی تیرا شوہر تے بن کتا گئی، اس اندے پاسے ویکھ کے آندی اے مینوں قسم ہے، تینوں قسم ہے اللہ دی، مینوں گل سچی سچی دسی، اے کدرے علی تے نہیں بھونکیا، مینوں گل سچی سچی دسی کدرے علی بادشاہ نو تے نہیں بھونکیا۔ گل یاد ہے نا جی سارے، رسول خدا بیٹھے لکڑی دے ممبر تے، پیچھے رہ گئے ہو، شبیر بادشاہ بیٹھے رسالت دے ممبر تے، توجہ کرنا جی، ضروری نہیں ہوندی بھی ذاکر زور نہ لائے تو پھر تسی داد دیو، پھر تہاڈا کیڑا کمال ہے، لفظاں دے خریدار جتنے بیٹھے ہو، قرآن چایا تھوڑے جے ہم سفر ہونا، قرآن چایا، رسول خدا او اینا ہتھاں تے چایا دن دے چو پورا محمد دس دائی، جن دے چو پورا محمد دس دائی، منی نو چمنا شروع کیتا، اے سامنے مجمع کھلوتا ہی، ہون رسول خدا کیا پوچھ کی پوچھنا چاہتا ہے، ہون کارو پہلا سوال، اسا کیا سرکار میں اے پوچھنا چاہتا بھی دسو دے صحیح، او کون ہے جڑا تھوڑے ورگا ہے، او کون ہے جڑا تھوڑے ورگا ہے، او کون ہے جڑا تھوڑے ورگا ہے، سرکار اندے پاس ویکھ کے فرمایا ایو حسین ہے جڑا میرے ورگا ہے، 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 ذاکر پسند بندہ جڑا ہے جو فلاں ذاکر بڑے میدان دی ہون دینی ہو بے شک اٹھ کے لگا جاوے ہون دے واسطے نہ پڑھدا پیا نہ سفر کیتے، ذکر پسند بندے نال گل ہے، ذکر پسند بندہ سچ ہے، میرے پاس ویکھ کے میں ستر تیری جھولی وچ پیا رکھدا، ایو حسین ہے جڑا میرے ورگا ہے، ایو حسین ہے جڑا میرے ورگا ہے، اس کیا سرکار دسو تے صحیح اے حسین تھوڑے ورگا کیویں وے، اس ویلے رسول خدا فرمایا اے میرے ورگا اس تو میں ایندے وچوں ہاں، اے میرے وچوں ہے، میں ایندے وچوں ہاں، اے حسین میرے وچوں ہے۔ ایک گل کھلی کس ٹائم، توجہ کرنا جی، گل کھلی کس ٹائم، 26 رجب آئی، ولید دا دربار آئی، اندے ہاتھ چاہی نجس تحریر، اس نجس تحریر شبیر بادشاہ دے پاسے ودائی، شبیر بادشاہ کیا ہے نجس تحریر ہے، نجس ہاتھ نہ لکھی ہوئی ہے، میں انہوں ہاتھ نہیں لانا، انہوں ہاتھ لان تو پہلے میں تین دستا، مجھ جیسا اس جیسے کی بیعت کیسے کرے، مجھ جیسا اس جیسے کی بیعت کیسے کرے، اور میں تین دستا پیاں، اے جدو تحریر اتھے لہندی پیئی نا نجس ہاتھ نال نجس تحریر، میں حسین مدینے بہ کے پڑھدا پیائی، اس آکھیا تسی بیعت کیوں نہیں کر سکدے، وڈے وڈے بادشاہاں وڈے وڈے سرداراں اندے کول اتنا تخت ہے تاج ہے اتنی فوج ہے، وڈے وڈے بادشاہاں دی بیعت کر لی تے شبیر تو بیعت کیوں نہیں کر سکدا، شبیر بادشاہ کیا مینوں اوندے نار لا، میرے اور اوندے صلوات اور لعنت جتنا فرق ہے، میرے اور اوندے صلوات اور لعنت جتنا فرق ہے، سچ میرے پاس ویکھی، میرے اور اوندے صلوات اور لعنت جتنا فرق ہے، میرے اور اوندے صلوات اور لعنت جتنا فرق ہے، اس آکھیا شبیر بادشاہ اکبر دا پاک بابا کیڑا فرق ہے، شبیر بادشاہ دی آنکھیں چک پا کے شبیر بادشاہ فرمایا اے فرق گھاٹے، وہ فضول کا بیٹا ہے میں بطول کا بیٹا ہوں، وہ فضول کا بیٹا ہے میں بطول کا بیٹا ہوں، اس آکھیا اچھا حسین تسی بیعت نہیں کر دے، وقت کر سو کیا، تو جو باہر رکھنا وقت کر سو کیا، شبیر بادشاہ کیا میں مولا بنا سا، تھوڑے جی ہم سفر ہونا، میں مولا بنا سا، اور ایک بنجر زمین ہے جن کوئی نبی عباد نہ کیتا، ان دے تے آکے شبیر بادشاہ قدم رکھیا، اور بنجر زمین شبیر بادشاہ قدم ویکھی، حسین دا شبیر بادشاہ دا قدم آیا، اور پالے چ مولا ہو گئی، اور زمین پالے چ مولا ہو گئی، اور پھر 6ویں بادشاہ دی حدیث ہے، قبلہ حسن عسکری نقوی صاحب اپنی کتاب وچ لکھا ہے، حوالہ میں دیتی کھلوتا، 6ویں بادشاہ فرمیندن تم مانگ پن نمک نہ روٹی کھا پر کربلا ضرور جا، تو جو باہر رکھنا جی، مانگ پن نمک نہ روٹی کھا کربلا ضرور جا، کربلا ضرور جا، وچوں ایک بندہ اٹھیا، اس آکھیا سرکار تسی پین دیو مانگ پن نمک نہ روٹی کھا،
پر کربلا ضرور جا۔ تے تسی آکھے بھئی حج تے بندہ ہو جاوے جیڑا صاحب استطاعت ہوئے، تھوڑے جے میرے نال ہم سفر ہونا، حج تے ہو جاوے جیڑا صاحب استطاعت ہوئے، عمرے تے ہو جاوے جڑا بندہ کر سکدا ہے، زکات ہو دے جڑا بندہ دے سکدا ہے۔ تو تسی پیاندے ہو تو مانگ پن نمک نہ روٹی کھا، پیڑ تے پتھر بن، پر کربلا ضرور جا۔ مالک دسو تو صحیح کربلا بندہ کیوں جاوے؟ اس ویلے چھویں بادشاہ مسکرا پہ، پتہ نہیں کتنے بندے تائید کر سو، کتنے فقط چہرہ ویکھ سو۔ چھویں بادشاہ مسکرا کے فرمایا تو کربلا ضرور جا۔ ہو سکے مالک کیوں؟ اس ویلے چھویں بادشاہ مسکرا کے فرمایا میں اس واسطے حکم پہ دینا تو کربلا جاسے تینوں پتہ لگ جاسی جنت دا کیڑا راہ کیڑے پاسے جاندا ہے۔ تو کربلا جاسے، بہت شکریہ جی، تو کربلا جاسے تینوں پتہ لگ جاسے جنت دا کیڑا راہ کیڑے پاسے جاندا ہے۔ اور پھر شبیر بادشاہ اس زمین تے ایسا کرم کیتا، او خاک خاک کے شفا ہو گئی۔ اور پھر ویکھ اے خاک عام خاک نہیں رہی، جڑی ٹردی ٹردی تیرے مسلے تک آ گئی ہے۔ نمازی بندے نال گل نماز دی آوے تھوڑی مشکل ہوندی ہے، مین بھی پتہ ہے، تسی دو چار بندے بھی میری گل اس دی تائید کر دو، میں تواڈے تے راضی ہاں، کیونکہ گل نماز دی تھوڑی مشکل ہے۔ چھویں بادشاہ دا فرمان ہے، راسل حسین علی لکھے چھویں بادشاہ دا فرمان، او اندن بھئی تو بندہ نماز پڑھدا نوں پتہ نہیں میری قبول ہے کہ نہیں، پتہ ہے بندے نوں نہیں پتہ میری قبول ہے کہ نہیں۔ چھویں بادشاہ فرمیندن تو خاک کے شفا چاہ، سامنے سجدے گاہ رکھ، وضو کر، نمازی بندے نال گل ہے، آ کے مصلی تے کھلو، تو نماز شروع کر، جدو تو نماز پڑھ لے سے او کریم خدا تو جدو سجدے گاہ تے سجدہ کر سے او کریم خدا تیری نماز قبول کر سی، پاویں قبولیت دی حالت وچ نہ بھی ہوئے، پاویں نہ بھی ہوئی۔ ویکھ خاک کے شفا، اور شبیر بادشاہ اس خاک نو خاک کے شفا کر دیتا، بیماراں واسطے شفا کر۔ اور رسول خدا دی میں حدیث پڑھدا، رسول خدا دی بھی حدیث ہے، جیڑا بندہ مٹی کھائے گا وہ مٹی اس تے حرام ہے، مٹی اس تے حرام ہے۔ اور چھواں بادشاہ دے جیڑا بندہ خاک کے شفا کھائے گا، توجہ کرنا، نانا پیاں دے جیڑا بندہ مٹی کھائے گا وہ مٹی اس تے حرام ہے۔ توجہ بھائی میرے والے ویکھی پڑھدا میں کھلوتا، جڑا مٹی کھائے گا وہ مٹی اس تے حرام، جب تک توبہ نہ کرسی وہ مٹی اس تے حرام ہے۔ چھواں بادشاہ پیاندے جڑا بھی بندہ خاک کے شفا کھائے گا اس تے جہنم دی آگ حرام ہے، اس تے جہنم دی آگ حرام ہے۔ حاضری مقصد ہے، حاضری ہو گئی، زنجیر رہ گئے، نشان رہ گئے۔ مرحبا بھئی، علی دیاں دیاں تو آڈے ترازی ہوں، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو، زنجیر رہ گئے، نشان رہ گئے۔ ہائے تو آڈے سارے آن دے واسی چے، ہائے سارے کر لو جائے۔ ہاں جتا تعلق کسی ذاکر دے پڑھن نال یا بند دوڑے نال نہیں ہوندہ، جن دی اک تھلے سین دا رومال آ جاوے اتو ہاں جا پہ ڈہ پوندی ہے۔ زنجیر رہ گئے، نشان رہ گئے۔ چاچا جی کوئی پیو بھی بھاویں امیر ہے بھاویں غریب ہے، اپنے چھوٹے پتر نو مٹی تے ستا ہویا برداشت نہیں کردا، زندان دے وچ پا کر مٹی تے ستا ہویا ہے، سجاد گردن جھکائی ہوئی ہے۔ مرحبا بھائی، علی دیاں دیاں تو آڈے ترازی ہون، سج با کر مٹی تے ستا ہویا ہے، سجاد گردن جھکائی ہوئی ہے۔ ادو اس کمینے دا سپاہی آیا، ایسا کیا سجاد ساڈا حاکم تینوں پیا سدا ہے، سید آندے کیوں؟ آندہ پیشی ہے۔ چچا جدہ اس پیشی دا نام لیا نا، اس ویلے سید آندے تو ٹر جا، میں اپنے سنگتین جگہ لواں، اسی دو میں پیو پتر رلے آسیں۔ سجاد باکر مولا جگہ، سجاد مولا باکر بچڑے نو جگائے، جگہ کے ٹرن لگے نا، ان جدہ ٹرن لگے آلیہ سین فرمایا سجاد بچڑا اس ویلے کدے تیار ہیں؟ سید آندے اما پیشی تھے۔ مرحبا بھائی، ہائے تیرے واسی چے اما میں پیشی تے چلیاں، علی دی دھیا کیا سجاد اے وقت پیشیاں دے نے۔ اس ویلے سید رات رو کے آندے اما اسی اجڑ جو گئے ہاں، غریباں دے وقت نہیں آندے۔ مرحبا بھائی، علی دیاں دھیاں تواڈے ترازی ہون، اما اسی اجڑ جو گئے ہاں، غریباں دے وقت نہیں ہوندے۔ ماتمیوں مکانیوں ہن سجاد مولا اس کمینے دے دربار چائے ایک کمینہ تخت ایسا کیا کرسیاں دے وہ
دوواں پیو تے پتراں نو کرسیاں دیو جداں کرسیاں دا نام آیا نا اس ویلے سید رو کے آندا ہے او کمینیا اس ویلے کرسیاں دیویں ہاں جداں علی دی دھی اسے دربار وچ ہاتھ بدے ہویا ہے مرحبا مرحبا منزل ایک مکان دی بلند کری کمینہ آندے کرسیاں دے وہ چاچا جی دوویں پیو تے پتر کرسیاں تے نہیں بیٹھے سید آندے دس کی آکھنا چاہندے کمینہ آندے سجاد میں تہاڈیاں قیداں رہا کرداں میں قیداں رہا کرداں سید آندے مینوں پھوپھی عالیہ نال مشورہ کر لیون دے چاچا جی ہن اوتھے آئے جتھے علی دی دھی آئی عالیہ حسین دے کول آ کے آندے نے اماں پھوپھی اماں کمینہ آندے میں تہاڈیاں قیداں رہا کرداں کیڑا شیعہ جن دی ستر تے ہائے نہ نکلے اس ویلے میری سین آندی ہے سجاد بس ہے مرحبا بھئی سجاد بس کمینہ تھک پہ ہے ماتمیوں مکانیوں میری سین فرمایا سجاد بچڑا میں انجے قیداں نہ چھڑساں میرے چند مطالبے نے اس شبیر اس ویلے سجاد مولا فرمایا پھوپھی علیہ کیڑے مطالبے نے میری سین فرمایا انہوں آکھ پہلے میرے بھرا دی مندری دے کلی مندری نہیں اندھ نال انگل بھی آئی مرحبا بھائی جندی ہائے نکل آئیے کلی مندری نہیں اندھ نال انگلی بھی ہے میرا دوسرا مطالبہ ہے کوئی بھی عورت بھاوے کوئی جرم بھی ہوئے بھاوے کوئی بے جرم ہوئے وہ کدی بھی رسیاں نہ پاسی مرحبا علی دیاں دیاں تو آلے ترازی ہون میری سین فرمایا میرا تیسرا مطالبہ ہے انہوں آکھ بشیر مہاری دے وے سید آندے پھوپھی علیہ بشیر مہاری کیوں دے وے اس ویلے میری سین رو کے آندی ہے سجاد بچڑا جدہ میں قید ہو کے بھرا مرا کے اس کمینے دے دربار چاہیے نا اس کمینہ آکھیا ہی ہو کیڑی ہے جڑی علی دی دھیے اس ویلے بشیر مہاری مشک چاہ کے پانی دا چھڑکاو دا کردائی جدہ میلے کو گزردائی رو کے ایکو گل کردائی بھرا دے رلے مر گئی ہوئے مرحبا علی دیاں دیاں تو آڈا پرسا قبول کرن برادر اللہ مر گیوں میں آ تیرا قدم شام نہ آندہ ماتمیوں مکانیوں میری سین فرمایا چوتھا مطالبہ انہوں آکھ میرے حسین برادہ سر دے وے چچی جی سجاد مولا ٹرپے سجاد مولا اس کمینے نہ کیا میری پھوپھی عالیہ دے چاند مطالبے وہ مطالبے پورے کر چاہ اسی تیری تو قیدہ رہا کر چاہ ماتمیوں مکانیوں ایک کمینہ آندے 10 سجاد ہر مطالبہ سجاد مولا دس ہے جدہ سارے مطالبے دسن نہ ایک کمینہ آندے سجاد مینوں ہر مطالبہ قبول ہے پر ایک مطالبہ قبول نہیں سید آندے کیڑا آندے میں بھرا دا سر نہ دے ساں میں بھرا دا سر نہ دے ساں سید آندے کیوں سر نے کیوں نہیں میں دیندہ کمینہ آندے میں اندے حسین برادہ تیرے بابے حسین دا رکھساں صندوق کے سر میں سنے ہیں جو بہن برادی محبت بہویں اے بہن صدسی تے سر آسی میں تاں سر دے ساں سجاد پھوپھی عالیہ دے کول آئے پھوپھی عالیہ دے کول آ کے آندے پھوپھیو ہر شرط قبول کر دے آندے میں تیرے بابے دا سر نہ دے ساں تیری پھوپھی صدسی تے تیرے بابے دا سر آسی تے میں تاں دے ساں اس ویلے میری سین آسمان دے پاسے منہ کر کے آندیو حسین برا جتھے بھی ہیں مرحبا بھئی چچا جی شبیر بادشاہ دا سر پرواز کردہ ہویا زندان چایا زدہ زندان چ لتھے نا اس ویلے شبیر بادشاہ فرمایا علیہ بین ایک گل میں بھی پوچھ لواں پوچھ حسین برا سید رو کے آندے دسات سہی میری 4 سالاں دی دھی کل گئی ہے مرحبا صدقے بابا چھوٹ گئیاں قیداں چاچا جی جدہ کسے بھی قیدی دے زنجیر لاندن وہ قیدی خوش ہوندہ ہے قیدہ چھٹن وہ خوش ہوندہ ہے جدہ قیداں چھٹیاں نہ تے سجاد دی رات ود پئیے رات ود دیئے پھوپھی علیہ حسین فرمایا سجاد بچڑا ہر قیدی خوش ہوندے تیری رات کیوں ود پئیے اس ویلے رو کے آندے پھوپھی عالیہ ایک گل دا ارمان بوئے جندے گھر چھوٹی دیئے ان دی ہائے بے واسنی کداسی میری سینہ دی سجاد بچڑا کیڑی گل دا ارمانی اس ویلے رو کے آندے ارمان اسے گل دے جندے لانے آن پاک سام گئی مرحبا صدقے بابا جندے لانے آن او پاک سام گئی میرے لتھے تو کیا فرق میرے نہ لتھے تو کیا فرق چاچا جی ماتمیوں مکانی جدہ لوہار زنجیر لہاندہ پینا میں 70 آکھ دے تاکہ ہر ماتمی مکان شامل ہو جاوے
جداں لوہار زنجیر لہاندا پئی نا اس ویلے سجاد مولا دا اس کمی توک چاہے نا لوہار منہ دے باہر زمین تے جان پیا ہے اے غش کر گیا اس کمینے دے سپاہی ٹردی ہویا ہے ان آ کے لوہار دیاں تلیاں ملیاں پتھر دل دا میں زامن نہیں انہاں دیاں تلیاں ملیاں اس اکھ کھولیے کمینہ دے تو پہلے قیدی دے زنجیر تے نہیں لہائے بندہ شیعہ ہوئے اندی ہائے نہ نکلے ہو نہیں سکدا تو پہلے قیدی دے زنجیر نہیں لہائے اگے اتنے قیدیاں دے زنجیر لہائے نہیں تو گش کیوں کر گئے ہیں بے ہوش کیوں ہو گئے ہیں اس ویلے رو رو کے آندے او کمینہ مینوں اس قیدی دی غربت بڑا روایا ہی آندے کیڑی غربت اس ویلے رو کے آندے جدا میں سینے تو توک چاہے گوشت کوئی نہ مرحبا مرحبا بلاوے جندی ہائے نکل آئیے جدہ میں سینے تو توک چاہے سینے تے گوشت کوئی نہ زنجیر لتھے تے رات ود پئی ماتمیوں مکانیوں ہن مولا سجاد لوٹی چو ملی ہوئی باتیں چچا جی پوپھی آلیا دی لتھی ہوئے زیور چچا جی رکھے گنڈ مار کے سین فضا دے ہتھاں تے رکھے ہن جدا سین فضا دے ہتھاں تے رکھے نہ سامنے ایک مہینہ کھلوتائی اے آندے سجاد زنجیر تے ڈھیر لتھے آن اپنے تے باکر دے دیتے نہیں پوپھیاں دے کیوں نہیں من دیتے اس ویلے منہ دے باکر جڑی سجاد باکر دا بابا تے رو رو کے آندے او کمینہ میں تینوں او زیور کیویں دیواں جنہاں دے اتے علی دیاں دیاں دے ہتھاں دا خون لگا ہویا ہے مرحبا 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 بھئی او کیویں دیواں جندے تے علی دیاں دے ہتھاں دا خون لگا ہویا ہے ماتمیوں مکانیوں چھٹ گئیاں قیداں میری سین فرمایا سجاد بچڑا میں فاتح شام سجاد میں برا دی مجلس شام اچ پڑھساں جا باکر بچڑا چوکے جا کے اعلان کر شام اچ تہاڈی شام اچ اسی اج مجلس چچا جی مولا باکر ٹر پے کیڑا شیعہ جندی ستر تے ہائے نہ نکلے چچا جی چوک چا کے باکر مولا اعلان کیتا ہے جتھے بھی مجلس ہوندی تسی سارے جان دیو پہلے ذاکر دا اعلان ہوندا ہے جو ہن فلاں ذاکر پڑھسی اج فلاں جا مجلس ہے تے فلاں فلاں ذاکر پڑھسی چوکے چ آ کے چچا جی باکر مولا اعلان کیتا او شام دیاں وسدیاں عورتاں مرحبا مرحبا بڑا امیر بندہ ہی جندی ہائے نہیں نکلی او شام دیاں وسدیاں عورتاں تہاڈی شام وچ اسی مجلس پر ذاکر دا نام نہیں دسیا چچا جی مجلس شروع ہوئی ادو شام دیاں عورتاں گھراں چ ٹر پیاں جنہاں دے ہتھاں وچ میں ادب سنن والی دھرتی ادب دی ستر آندا جدا علی دی دھی بھرا مرا کے رسیاں پا کے شام آئی نا جنہاں دے ہتھاں وچ استقبال والے وزنی پھل آنا انہاں دے اج چچا جی لباس کالے آن ہتھاں وچ غازی مولا دے علم آن اے ٹر پیاں اس گھارے چاہیاں جتھے مجلس آئی ہون علی دی دھی کانڈ چا کیتی ہے میری سین فرمایا او قرآن دیاں زخمی ایتاں اٹھ کے استقبال کرو میرے حسین دے عزادار آ گئے جدیں یہ عورتاں ٹردیاں آئیاں علیہ حسین دے قریب آئیاں نا کول آئیاں اس ویلے علی دی دھی فرمایا او شام دیاں وسدی عورتاں خالی ہاتھ آئیاں او تہاڈی شام وچوں پتھر مک گئے مرحبا مرحبا ایک منزل مکان دی بلند کریں تہاڈی شام وچوں پتھر مک گئے ماتمیوں مکانیوں یہ ہاتھ جوڑ کے آندیاں نہیں بی بی اسی تہاڈے تو معافی منگن آئیاں بی بی اسی پوچھن آئیاں تہاڈے اکبر نو برچھی کیویں لگی آئی بی بی اسی پوچھن آئیاں تہاڈی قاسم دی لاش تے گھوڑے کیویں بجے آئے تہاڈے غازی تو زین کیویں چھٹی آئی بی بی اسی پوچھن آئیاں تہاڈا بیرا حسین 13 ضرباں دے نال کیویں کٹھا ماتمیوں مکانیوں چچا جی سوال ہوندا ہے اپنے ذہن مطابق ہر بی بی سوال کیتا علی دی دھی سوال دا جواب دیتا اے دو 4 سالاں دی بچی ٹریے علی حسین دے کول آئیے کول آ کے آندی ہے بی بی میں اکبر دا نہیں پوچھ دی میں قاسم دا نہیں پوچھ دی میں تہاڈے بھرا عباس دا نہیں پوچھ دی میں تہاڈے بھرا حسین دا بھی نہیں پوچھ دی میری سین آندی ہے ود دسا کیندا پوچھنا چاہندی ہے عقل مار کے آندی ہے بی بی اللہ دے نام دے اتنا دسا اصغر دی بہن دے دور کیویں لتھے مرحبا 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 بھئی علی دیاں دیاں تہاڈے تلازی ہون ماتمیوں مکانیوں میری سین آندی ہے جدا سکینہ دا بابا 13 ضرباں دے نال گھس گیا او اس علاقے والےو میری سین آندے سکینہ ٹری آندی ہے اس ویلے چوں حرام زادیاں بجنا شروع کیتا ہے اللہ لعنت کرے شمر حرام زادے تے اندی دی سکینہ دے دوراں دے پئیے اس حرام زادے سوچے
जाए मता मेरे पहुंचण तो पहले ए नाल हालवान मरहबा मरहबा एक मंजिल मुकान दी बुलंद करी कमीने भजना शुरू कीता इस आके असगर दी भैन दे दुरां च कोई एडे प्यार वाले हाथ पाए इस हराम जादे कुंडे बंद आए ते छेक दी दिए दुरां दा लाना बांदी बांदी जमीन ते बह गई ते रो रो के आंदी वे आबद बेरा नहीं रात रुकदी ओ मेरे कन्ना विचों मेरा सोना भी होए कदई हुसैन दा सर बरामद होए उस वेले हर बीबी दीवारां दे नाल टकरा मारियां जिस वेले अली दी धी आंदी है रुकैया भैन ले आ मेरे गाजी दा सर मरहबा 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 भाई अली दियां दियां तुहाडे तराजी होवन जिस वेले अली दी धी आखे रुकैया भैन ले आ मेरे गाजी दा सारा ओ मातमियां मुकानियों चाचा जी बीबियां 12 हान सर 72 हान आपे सोची जो हर बीबी दी झोली च कितने कितने सर हान चाचा जी हर सर बरामद होए मगर 2 सारे अमन निभा के मैं लवजाक छोड़िए तू सुन छोड़िए चाचा जी अली दियां टुर पईया हुसैन जिंदाबाद करा के अली दी धी टुर पईए उस वेले असगर दी मां दी वे सजाद बछड़ा और राह कोई नहीं जेड़ा मेरी रुल मई दी कबर ते वेंदा होवे चाचा जी सकीना दी कबर ते आए मिंबर दी अजमत दी कसम है सकीना दी कबर ते जदा आए ओ इस इलाके आलियो हजा महमल नान बैठे जो असगर दी मां होठ तो ले पई उस वेले सकीना दी कबर ते आके आंदी सकीना जाग साडे जेवर ले गए कबर हलिए आवाज आइए अम्मा थोड़े लथे या सजाद ले गए मेरी सैना दी सकीना बछड़ा पिरा आया खलोते उस वेले सजा सकीना दी कबर ते आए सकीना दी कबर ते आके आंदे तेरे धुर मैं सिमरता आयो गिन आया चाचा जी दुरा दा नाम आए सकीना दी कबर हाल गई है आंदी वे सजाद बिरा दौर मेरी कबर ते ना रख उस वेले सैयदां दे दौर ना रखा व्याह क्या रखा रुनिए ते रो रो के आंदी जे मिले चोला ओ अली असगर दा मेरी कबर ते रख आयो छोड़े जे मिले चोला बुलंद सलवार